اوہناں دے زخم گھلے کہ نہیں گھلے؟ او میرے تاں نہیں، اک زخم وی نہیں سیٹ ہویا بھائی۔ بہت ماڑی ہوئی تیرے نال، لتر تاں بہت ہی مارے اوہناں نے۔ اوئے اوہناں نے مینوں سور کھلارے نا، گھسونے، لتر، سارا کجھ۔ بھائی لت گئی، میں تاں ویکھن ڈیا سی، میں کہیا بھجا رکھی اے گڈی ایتھوں۔ چیدیا، اوئے نا میرا خرچہ بہت ہو گیا، مینوں اپنے زخماں نال نہیں لڑے۔ اوئے ساری عمر اوہناں کول چھتر کھادے، فیر وی آئی میری تاں نویں پارٹی سی نا بھائی۔ توں جھوٹے وعدے کرن ڈیا سی اوہناں نوں کہ کی کردے؟ میں تاں اوہناں نوں کہیا نا کہ چھتر کھاندے نے تسی، ہور چھتر کھاؤ میرے کول تھوڑے۔ چھتراں دا تاں توں کہہ تا نا، ہور وادھو چھتر ماراں۔ توں کجھ اوہناں نوں سدھا مشورہ نہیں دتا۔ ایداں دی گلاں توں مینوں سمجھاؤندا تے فیر ہی۔ میں رہیا سی، میں کہیا توں حوصلے نال گل کر۔ بہت اوہناں پیسے تے اوہناں دے اک چھرا جیہا آیا، اوہنے نا میرے پہلوں تاں سوٹا ماریا۔ دوسرا ایدھر پیا، اوہنے ایدھر ماریا، اک کپڑیاں نوں پے گیا بھائی۔ بہت ماریا اوہناں نے بھائی۔ اوہ دوسریاں پارٹیاں میرے کن توں دیکھیں ماڑا، نیل جیہا پے گیا۔ آہ ویکھ، توڑو توڑ ہی نیل پے گیا ایتھے۔ اوہ سوٹا ہی وجیا ہن۔ سیاسی پارٹیاں تیرے بہت ہی، بہت ہی افسوس منا رہیاں سی۔ اوہنے کہیا ٹلی نال بہت ماڑا ہویا۔ 13 چک چ گیا وا، اوتھے مینوں نا یقین اے مینوں بڑا کجھ تے مینوں کھوایا وی سی تے میرے نال اٹھ کے گڈیاں وی نال لا لئیاں۔ ہاں جی، ایہہ تاں کوئی نا، میں تینوں اودوں کہیا سی ویکھ سوچ کے، مینوں خطرہ لگدا۔ چلو جی، اللہ اوہناں نوں دین ووٹ۔ اوئے السلام علیکم ٹلی صاحب۔ کی حال اے بھائی؟ ہور جی سب ٹھیک آ؟ ہاں جی۔ کداں سنگڑے سنگڑے بیٹھے آ؟ اوئے یار، میں نا اوتھے اک پنڈ گیا ووٹ لین۔ ہاں۔ اوہناں مینوں جیہڑا ماریا نا، بہت ماریا۔ تے توں کی لین گیا سی اوتھے؟ اوئے ووٹ منگن۔ ووٹ منگن۔ بندہ کتے دیکھیا، دیکھیا جے لگدا وا۔ لگدا تاں مینوں وی۔ دیکھ چنگی طرح دیکھ ہاں، تینوں کوئی آیا خیال کہ پچھلا؟ ہیں؟ ایہہ تاں اوہ نال والا ہی آ۔ ایہہ جدوں تہانوں چھتر پین ڈیا سی، ہاں جی۔ تے جیہڑا تیجا چھتر سی، ہاں جی۔ اوہ میں ہی ماریا سی، الحمدللہ۔ او تینوں ماسا جنا نہیں ڈر خطرہ لگیا بھائی، توں میرے حویلی چڑھ کے تے فیر بہہ گیا بھائی۔ اسیں تاں تہاڈے گھراں جا کے تہانوں چھتر پھیرنے آں ہجے، سمجھ آئی نا؟ ایہہ تاں حویلی آیا میں۔ یار، آہو، جیہڑے تسیں جھوٹے وعدے کری جاندے آ، توں سدھی طرح گل کر اوہناں نال۔ میرا ناں ٹلی، اک دن ضرور میں تہاڈے اس پاکستان تے راج کرنا اے بھائی۔ آ جا اوئے، کوئی ٹلی آؤن ڈیا تے کوئی لتر لے کے ٹریا پھردا، کوئی نشان کجھ لئی پھردا۔ او تسیں ملک دا بیڑا ہی بٹھا تا۔ عوام نوں تسیں اس حد تک کر تا۔ اے لموا، ایہہ گل سن، میرے مرشد نے کہیا، توں اک دن نا پورا راج کرے گا ایہناں ایس ایریے، بہاولنگر ایریے چ۔ ہاں جی۔ کر لئیں راج او جے قبرستان چ جا کے، سمجھ آئی نا؟ پیراں دے قدمیں لگیا رہیا، پیراں دے قدمیں۔ راج کرنا توں۔ جدوں ایتھے بندہ ہی نہیں بچنا، ساریاں نوں تاں ماری آؤن ڈئے او، باقی قبرستان چ جا کے کمپین کر لیو۔ تسیں ظالمو مینوں ماریا بہت۔ ماریا بہت۔ او جیہڑے بھکھ نال تسیں ماری جاندی دنیا نوں، او اوئے بھکھ نال میں تاں ہجے پہلی واری لڑنا سی۔ پہلی واری تے تینوں کنے کہیا سی الیکشن تے کھڑا ہو؟ توں کسے عوام نال مشورہ کیتا، دوستاں نال کیتا مشورہ؟ او ساریاں نے مینوں کہیا توں الیکشن لڑ، میرا تاں خرچہ ہو گیا، جیہڑیاں گائیاں سی نا، او چیدیا ویچ تیاں، آ مووی دے ویچیاں، اپنے ہتھیں پچھ کنا خرچہ کیتا۔ میں کل ہی پچھاں، خرچہ تیرا ہویا، وکائیاں اوہنے آ، لتر اسیں مارے آ، بس اینا ہی فرق آ۔ تے آئندہ واسطے ساڈے پنڈ نہیں وڑنا، میں تینوں دساں۔ اللہ، اللہ، دیو اوہناں نوں ووٹ جیہڑے تہانوں ہر وار لٹ کے جاندے آ۔ دیو ووٹ۔ دیو۔